نبی علیہ السلام دی بارگاہ دے اندر ایک شخص آیا، آ کے عرض کردہ یا رسول اللہ میرے والدین دے میرے اتے کی حق نے؟ تو حضور فرمایا کہ تیرے والدین دے تیرے اتے اے حق نے، اگر تیرے والدین زندہ نے تو انہاں دی ضرورت نو پوریا کر، انہاں دے واسطے کپڑے دا بندوبست کر، انہاں دے واسطے کھانے دا بندوبست کر۔ اور پھر حضور فرمایا کہ اگر تیرے والدین فوت ہو گئے نے تو انہاں دے واسطے کفن دفن دا بندوبست کر اور خود آپ انہاں دا جنازہ پڑھ۔ اور پھر حضور فرمایا کہ انہاں دے واسطے سال ثواب کر، انہاں دے واسطے دعائے مغفرت فرما۔ اور پھر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اپنے والدین دے قریبیاں دے نال تعلق قائم کر، اپنے والدین دے قریبیاں دے نال جس طرح اپنے والدین دے نال سلوک کرنا ہے اسی طرح اپنے والدین دے قریبیاں دے نال سلوک کر۔ تو بزرگ فرماندے نے کہ والدین دے اولاد دے اتے 10 حق نے، انہوں نے بیان فرمایا۔ سب تو پہلے نمبر تے فرمایا کہ انہاں دی ضرورت ہے جڑی انہاں دی ضرورت دا کھانا جڑا ہے انہاں نوں مہیا کرو۔ اور پھر دوسرے نمبر تے فرمایا کہ انہاں دی خدمت کرو، جنی ہو سکتی ہے انہاں دی خدمت کرو۔ پھر تیسرے نمبر تے فرمایا کہ جدو تانوں اپنے کول بلاون انہاں دی آواز دے اتے لبیک آکھو، انہاں دی گل نوں سنو۔ پھر چوتھے نمبر تے فرمایا کہ اللہ تعالیٰ اور اس دے رسول دی نافرمانی تو علاوہ وہ جو بھی تانوں حکم فرما دے نے انہاں دے حکم نوں بجا لاؤ۔ اور پھر 5ویں نمبر تے ارشاد فرمایا کہ اپنے والدین دے نال نرمی دے نال گفتگو کرو۔ پھر فرمایا کہ سختی دے نال گفتگو اپنے والدین دے نال نہ کرو۔ اور پھر فرمایا کہ جدو چلو انہاں دے پیچھے چلو، انہاں دے اگے نہ چلو۔ اور پھر فرمایا کہ جدوں کوئی اپنے واسطے جڑی چیز پسند کرو انہاں دے واسطے بھی اوہی چیز پسند کرو جڑی اپنے واسطے پسند کرو۔ اور پھر فرمایا کہ جدو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کرو تو انہاں دے واسطے بھی دعائے مغفرت کرو۔ تو میرے آقا علیہ السلام نے ایک حدیث مبارکہ دے اندر ارشاد فرمایا کہ جدو انسان اپنے والدین دے واسطے دعائے مغفرت کردا ہے تو اللہ تبارک و تعالیٰ اس انسان دے دعا کرن دی وجہ تو اس دے والدین دی مغفرت اور بخشش بھی کر دیندا ہے، اور اس انسان دے اللہ تبارک و تعالیٰ رزق دے اندر بھی